الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له। दोस्त ना जिस तरह जलसे बहते होंगे ना ईदगाह जड़ा जलसा होंगे उस तरह ही बैठ जाओ, अगे अगे हो जो, थोड़ा जा दोस्तों को जगह दो, फिर नमाज के टाइम बच्चों पीछे कर देंगे इंशाअल्लाह। अगे अगे हो जो, अगे हो जो, नाल आखिर तो जगह छड़ दो, आखिर तो सफ दो सफ खाली कर दो। कोई लोग फलां के अंदर अगे आ रहे हैं, एक दो आखिरी सफ़ा खाली कर दो, आखिरी दो सफ़ा खाली कर दो। जज़ाकुमुल्लाह अहसनल जज़ा। इधर इधर सजे आ जाओ, इधर अगे हो जाओ, इधर आ जाओ, इधर 5-7 बंदे अगे आ सकते हैं, इधर आ जाओ। वनऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना वमिन सय्यिआति अअमालिना वमन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु वमन युद्लिल्हु फला हादिय लहु वनशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु वनशहदु अन्ना सय्यिदना व मौलाना व हादियना व मुर्शिदना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बअदु फइन्ना अहसनल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह वकुल्लु बिदअतिन ज़लालह वकुल्लु ज़लालतिन फिन्नार। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर
الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدین فیہا جزاء بما كانوا يعملون کس عظیمت کے تھے مالک یہ نفوس قدسی جو پڑی وقت کے ہاتھوں وہ کڑی جھیل گئے صرف اسلام کی خاطر فقط اللہ کے لیے جان پہ کھیلنا آتا تھا انہیں کھیل گئے آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ نے کم دیکھے گئے اللہم صلی علی محمد وعلی آل محمد حقیقت بات ہے دل میرا ہے جی محبت نال ہے جی انج ٹھنڈ پیندی ہے دل اندر رگ پیندے نے رگ محبتاں دے رگ پیندے نے دل نو کھچاں پین لگ جاندیاں نے اتنا پیارا نام میرے پاک محمد دا صلی اللہ علیہ وسلم جیڑا نام لو سبحان اللہ انج شہد گھولن لگ جاندے نے منہ وچ اور درود پاک پڑھو تے اللہ دی طرفوں رحمتاں دی چھنڈ پہ جاندی ہے اور منہ وچ کھنڈ پہ جاندی ہے ایڈا سونا نام سبحان اللہ وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا
فخر انسانیت، محسن اعداء، محسن اعداء، دشمنوں کے بھی محسن۔ مزید دا آسان ترجمہ یہ ہے کہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے۔ میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستوں، بزرگوں، بھائیوں، معززین کرام، اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے تبلیغی اصلاحی نقطہ نظر نال دین دی تعلیم اور تربیت دے پیش نظر خطبہ جمعۃ الوداع رمضان المبارک 2022 دا اے چاہ پپل والا، سبحان اللہ، اتھوں دی جماعت دیاں مٹھاساں، محبتاں، پیار تواڈے اتنے زیادہ نے۔ حقیقت بات ہے پورے سال دے جمعہ دے سردار جمعے ایک خطیب واسطے اور رمضان المبارک دے جمعے ہوندے نے، پھر پورے سال دے سارے جمعہ تو سردار جمعہ اے جمعۃ الوداع ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پھر میرے جیسا مصروف ترین طالب علم او دا چاہ پپل والی دی جماعت نو جمعہ دینا ایک معمولی بات نہیں۔ اگر سمجھو تے تواڈے پیار تے محبت دا پھر مل بھی نہیں۔ جدوں بھی تواڈے کول آئے ہیں نا، اتنی عقیدت بھرے لوگ ہو، یقین جانو 10 لاکھ دے مجمع چ بھی بولن دا موقع ملیا ہے، لیکن جیڑی تقریر، جیڑا لطف ایتھے چاہ پپل والے دے اندر آ کے آندا ہے نا سانو، اسی وہ بھول ہی نہیں پاندے تہاڈی محبت تے پیار۔ اللہ تعالیٰ تہاڈے اس عقیدت بھرے انداز نو عرش والا قبول و منظور فرما کے جنت دے اللہ تعالیٰ دروازے تے بوئے کھول دے وے۔ جی میرے سونے، آج میں ایک ایسا ٹاپک جناب واسطے تیار کر کے لے آیا، اور میرے خطاب جتنے بھی نے میریاں تقریراں دا بھی وہ سردار مضمون ہوئے گا انشاءاللہ۔ اس مضمون دا ٹاپک دا نام یہ ہے جنت میں لے جانے والے اعمال۔ جنت جان واسطے ہی روزے رکھ دے پے نا، جنت جان واسطے ہی تے جناب قرآن پاک سننے آ، تراویاں پڑھنے آ، اور جناب جنت جان واسطے ہی صدقات، خیرات، دین دے کم، ماشاءاللہ سحریاں افطاریاں کرنا کروانا، کیسیاں بہاراں لگیاں ہوئیاں نے۔ تو جنت میں لے جانے والے اعمال کچھ تے تو انہوں پتہ ہے تے کچھ اے طالب علم تو انہوں دس دے گا۔ توجہ فرمانا ذرا، اللہ نے قرآن مجید اندر کیا جھڑیاں لائیاں، کتنا پیارا انداز اختیار کیتا۔ عرش والے فرمایا جی ان الذین قالوا ربنا اللہ بے شک جڑے لوگ ایک ویری آکھ لیندے نے ساڈا رب اللہ ہے، اپنی زبان چو اقرار کر لیا ربنا اللہ، ساڈا رب اللہ ہے۔ یہ دے بعد انہاں دیاں چمڑیاں بے شک ادھیڑ دتیاں گئیاں، ہڈیاں دے چورے کر دیتے گئے، جسم دے کترے کترے کر دیتے گئے، اور انہاں دیاں اولاداں سامنے ذبح کر دیتیاں گئیاں، انہاں دی دنیا اجاڑ دیتی گئی۔ لیکن قرآن کے اندر ہے ثم استقاموا
پاسے کہنے دے بعد نبھا چھڑیا، پکے ہو گئے دیتے او دیتے ڈٹ گئے رب اللہ کہہ کے اسے تے ہی پکے رہے۔ اللہ فرمایا سنو لوگو اتنا عمل کر کے بکھا دینا تہاڈا کام ہے تے جنت عطا فرما دینا میں رب دا کام ہے۔ اللہ اکبر۔ اللہ کریم نے فرمایا نال ہی نال فرمایا ثم استقاموا دے بعد فرمایا فلا، اللہ فرما دے نے میرے دربار اندر ادھاراں بند نے، نقد و نقد انعام، نقد و نقد، اللہ فرماندا ہے میرے دربار اندر ادھاراں بند نے، نقد و نقد انعام عطا فرما چھڑے اللہ نے۔ عرش والے فرمائے فلا خوف علیہم ولا هم يحزنون، نہ انہوں اپنا کوئی ڈر، نہ دوسرے ایمان والے جنہاں نے رب اللہ کہہ کے اپنیاں جاناں قربان کر چھڑیاں انہاں دے بارے اندر بھی غم کرنے دی ضرورت نہیں۔ نال ہی فرمایا اللہ کریم نے اولئک اصحاب الجنہ، یہی لوگ ہیں جنت والے، بول ذرا اے ہوئی لوگ، یہی لوگ ہیں جنت والے، سبحان اللہ۔ جی جی فرمایا جنت کی خالدین فیہا، ادھے اندر ہمیشہ ہمیش رہن گے۔ فرمایا جزاء بما کانوا یعملون، فرمایا ہے تواڈے عملاں دا بدلہ جے، عملاں دا بدلہ جو اللہ نے عطا فرمایا ہے جنت میں لے جانے والے اعمال، سب تو پہلا تے رب اللہ کہن والا یا لا الہ الا اللہ کہن والا عمل ہے، یا پھر آمنت باللہ، ترمذی شریف دی حدیث ہے، صحیح سند نال حدیث موجود ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر ایک بدو بندہ، عرابی بندہ، جانگلی بندہ، دیہاتی، میرے تیرے جیسا دیہات اندر رہنے والا دیہاتی بندہ میرے نبی دی خدمت دے اندر حاضر ہویا، عرض کردہ یا رسول اللہ میں ان پڑھ جیا بندہ، پنڈاں تے جنگلاں چ رہن والا، سونیا مینوں بہتے مسئلے یاد نہیں ہونے، ایک کو مسئلہ ایک ہو جا بتلاؤ، اور مسئلہ پوچھنے دی لوڑ نہ پوے۔ میرے نبی سونے فرمایا قل، کہہ دے میرے پیارے سے ابھی قل کہہ دیجئے، کہہ دے آمنت باللہ، ایک ویری کہہ دے میں اللہ تے ایمان لے آیا، ادھے اندر بس یہ نہیں ویکھنا جو ہندہ ہو جائے، ثم مستقم، بس یہ دیتے ڈٹ جا، پکا ہو جا۔ فرمایا جا تینوں جنت مل جائے گی، اور مسئلہ پوچھنے دی لوڑ نہیں پینی۔ ہاں جنت میں لے جانے والے اعمال۔ دوسرا وہ ہے جڑا روزے دا فلسفہ ہے، لعلکم تتقون، تواڈے تے اور پہلے لوگاں تے روزے کیوں فرض کیتے گئے نے؟ تاکہ تسوں پرہیزگار بن جاؤ، اللہ کولو ڈرنے والے بن جاؤ۔ ایویں تے نہیں، عرش والے فرمایا وسیق الذین اتقوا ربہم، فرمایا اللہ کریم نے کہ او لوگ وسیق الذین اتقوا ربہم، جڑے لوگ اللہ کو ڈرنے والے تقوی والے، انہاں نو جنت دے قریب الی الجنت زمرا، ہے جی گرو زمر کہتے ہیں گروہ نو، جتھے نو، ٹولا بہت بڑا، بڑی بڑی جماعت، فرمایا ٹولیاں تے گروہاں دی گروپاں دی شکل دے اندر لے آندا جائے گا، اور
حتی اذا جاؤوها، جو ہی جنت دے قریب آن گے، وفتحت ابوابها، جنت دے دروازے کھول دیتے جان گے، وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ جنت دا دربان کہے گا سلامتیاں ہون تو آڈے تے طبتم خوشخبریاں، ہاں جی جناب چنگے رہے ہو، خوب رہے ہو نا، اور نال فرمایا جاؤ داخل ہو جاؤ ہمیشہ ہمیشہ رہنے والی جنت دے اندر۔ جنت بھی ہمیشہ ہمیش رہے گی، جنت اندر رہنے والے بھی ہمیشہ ہمیش واسطے جنتی، جنت میں لے جانے والے اعمال۔ جی جی روزہ صبر دا نائے، والصبر ثوابہ الجنہ، یہ بھی عمل ہے جنت، صبر دا بدلہ اللہ نے جنت رکھے آئے، تھوڑی جی بات ہے نہیں نا، جنت میں لے جانے والے اعمال۔ ادھر ویکھنا میرے پیارے ویر، صحیح بخاری شریف دی حدیث ہے، حضرت خباب بن عرد رضی اللہ تعالیٰ نے دے راوی نے کہندے نے اسی اصحاب کٹھے ہو کے اللہ دے نبی کو لے حاضر ہوئے، اپنے دکھڑیاں دا ذکر کیتا، اپنیاں تکلیفاں دا ذکر میرے نبی دے سامنے کیتا، اور دعا دی درخواست کیتی۔ اللہ دے نبی جی دعا ہی فرما دیو، اللہ انہاں دکھاں نو ہولا کر دے وے، اللہ تکلیفاں تے اندر سانیاں پیدا فرما دے وے۔ میرے نبی سونے فرما دے نے مٹھڑیو پیاریو ایڈی جلدی گھبرا گئے ہو، حالانکہ تواڈے تو پہلے اے ہو جا بھی انج دا بندہ بھی گزریا جنوں زمین دے اندر گڈ دتا جاندا، اے دے سر دے درمیان اندر آرا رکھ کے دے جسم دے دو ٹکڑے کر دیتے جاندے، لوہے دیاں کنگیاں دے نال اے دیاں ہڈیاں تو گوشت نو نوچ نوچ کر کے تار تار کر دیتا جاندا۔ ایڈی بڑی مصیبت بھی انو اللہ دے دین تو نہ ہٹا سکدی۔ میں تو آنا ماڑی جنی تکلیف آ جاوے بس کی جنت دی لوڑے سونیا، دنیا ہی دنیا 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 لائی ہوئی ہے، لیکن آج مینوں شدت نال خطیب ایشیا و یورپ میرے استاد جی یاد آ رہے نے، نہیں ماما جمنے قاری عبدالحفیظ خانپور دی سالانہ کانفرنس ادھی صدی بیت گئی۔ میرے استاد جی ہمیشہ تین روزہ کانفرنس دا آخری خطاب فرماندے رہے، ایس ویری کانفرنس دے ٹائم آن تو 5 مہینے پہلے اتنا پہلے وہ ٹائم لیندے نے، میرے تو ٹائم لین لگیا حافظ عامر صدیقی قاری عبدالوکیل صدیقی خانپوری رحمت اللہ علیہ دا بیٹا جڑا یوتھ فورس دے آج کل صدر نے پورے ملک دے ماشاءاللہ، تے او کہن لگے قاری صاحب اگے تو اڈا ہفتے والے دن جمعہ ہفتہ اتوار 3 دن کانفرنس جاری رہندی سی، اور پورے ملک دی نمائندہ کانفرنس سب تو بڑی کانفرنس ہوئے، تے کہندے سن قاری صاحب اگے تو اڈا ہفتے والے دن رات نو آخری خطاب ہوندا سی ہر کانفرنس تے، قاری صدیقی صاحب دی موجودگی اندر بھی، تے اس ویری کہندے نے سیٹ خالی ہوئی ہے، او سیٹ دے تسی لائق ہو، تواڈے شایان شان ہے، پوری 3 روزہ کانفرنس دا آخری خطاب تسی کرو گے، اے دے بعد اذان میں تسی آکھو گے۔ یقین جانو میری آنکھاں چو آنسو چل پے۔ قاری عامر صدیقی او برخوردار ہے ساڈا بھتیجا، کہندا استاد جی روندے کیوں پے ہو؟ میں آکھیا یار ایڈی وڈی گل کر دیتی، کبرانی موت الکبرا، وڈیاں دی موت نے سانو وڈیاں کر دیتا، اسی چھوٹے جے طالب علم استاداں دی جگہ تے میرے جیسا نکما آدمی، میرے جیسا نکارا، کہندے نے پورے ملک اندر کوئی نظر نہیں آندا تواڈے علاوہ۔ میں کہا لکھاں تے کروڑاں لوگ نے یار مینوں کدھر تسی کس پاسے پا دیتا۔ 2 دن جدوں مینوں یہ بات یاد آدی، 2 دن میری آنکھاں چوں آنسو چل دے رہے، 2 دن میں بار بار روندا رہا،
اللہ اکبر کہ میرے استاد جی اج اتنے نظر نہیں آتے. اللہ اکبر. ادھر ویکھنا دنیا کیڑی چیز ہے سونیا, ایک نال حدیث سنا دیواں. دنیا دے اوتے مرے پھرنے آ. میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری تیری امی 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 عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ. امی عائشہ اللہ اکبر. اللہ دنیا تو گئیاں 17 رمضان المبارک نو تے 17 رمضان المبارک نو میرے استاد جی دنیا تو چلے گئے. امی عائشہ دیاں عظمتاں دے فریرے بلند کرنے والے بھی 17 رمضان المبارک نو ہی امی دیاں قدماں چ جا ستے. اللہ اکبر اللہ اکبر. حافظ عبدالرزاق شہیدی رحمت اللہ علیہ ایک دن انہاں دے فاروق آباد ضلع شیخوپورہ فاروق آباد انہاں دے وہ برادری بھی تو اڈی سی کیوں جی رحمانی سن سارے ماشاءاللہ. جناب حافظ عبدالرزاق صدیقی رحمت اللہ علیہ بیٹھے انہاں دے مدرسے تے کہن لگے اسی کنے سارے مولوی بیٹھے کہندے نے مولویو قاری عبدالحفیظ دا میں ایہو جہا عمل میں جاننا. حافظ صاحب کہنے لگے میں جاننا جڑا عمل انہاں نو جنت وچ لے جائے گا. تے کہنے لگے پر دساں گا قاری صاحب دی وفات تو بعد. لو حافظ صاحب نو پتہ ہی نہیں سی کہ پہلے تسی چلا جانا ہے. اللہ تے جاندا سی نا تے گلاں چ دس بھی گئے. لو پہلے کہندے نے دساں گا نہیں انہاں دی وفات تو بعد پھر گلاں چ اللہ نے منہ چوں کڑا دیتا کہ قاری صاحب دا امی عائشہ نال پیار انہاں نو جنت وچ لے جائے گا. آہا سبحان اللہ. کلے قاری صاحب نو مینوں تانوں سانوں سارے نو امی دا پیار ماں عائشہ دا پیار جنت وچ لے جائے گا. یہ قرآن دے حوالے نال اگر میں ادھر چل پیا میرا مضمون ادھورا رہ جائے گا. میں تو کچھ بھی نہیں کرن جوگا. پھر ادھر ویکھو بات نو موڑیے ذرا. عن عائشہ رضی اللہ تعالی عنہا عن النبی صلی اللہ علیہ وسلم رکعت الفجر خیر من الدنیا وما فیہا. اے 2 رکعتاں سویر دیاں اجڑیاں سنتاں نفلی نماز ہے نا اے خیر من الدنیا وما فیہا. دنیا تے جو کچھ دنیا دے اندر موجود ہے دے نالوں قیمتی نے. دیکھ لو دنیا دی ہے ویلیو تیرے 2 نفل او نفلی نماز ہے 2 سنتاں سویر دیاں فرضاں دے کیا کہنے ہون گے. اوہی پوری دنیا تے پوری دنیا دی قیمت نالوں زیادہ انہاں دا مل ہے. ہاں جی اللہ اکبر. ساتھی ترس دے پے نے. چلو مضمون تھوڑا بیان ہو جائے گا. امی دی بات آئی سی نا پھر کیوں نہ کہ اچھی عظمت ہے امی عائشہ دی. اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے صدیقہ مطہرہ منورہ دسے صدیقہ مطہرہ منورہ دسے حبیب خدا دسے. اچھی عظمت ہے امی عائشہ دی. ہی لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا. ہی لکا یا محمد ہی لکا یا محمد. اجے ترجمہ نہیں سمجھے حدیث بخاری شریف دی. حضرت پیارے محبوب نے فرمایا میری عائشہ اجے تک تیرا میرے نال نکاح نہیں ہویا سی. حضرت جبریل اکثر جنت دے دیباج حریر دے پردے اندر ریشمی غلاف اندر ایک شکل و صورت لپیٹ کر کے لے آ کر دے سن. انج میرے سامنے رومال نو کھول دے سن نالے آکھ دے سن ہی اللہ کا یا محمد ہی اللہ کا یا محمد. انج تے سونے ساریاں تہاڈیاں بیویاں تہاڈے واسطے بنائیاں گئیاں مگر عائشہ دی تخلیق تہاڈے واسطے عائشہ دا گلگارا تہاڈے واسطے عائشہ نو پیدا ہی تہاڈے واسطے کیتا گیا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرما دے نے عائشہ او تیری ہی شکل و صورت ہویا کر دی سی.
اے نکاح اللہ دی مرضی نال جو ہویا ہے نا اللہ نے پہلے ہی وکھا دیتا سبحان اللہ ہی لکا یا محمد یہ 4 حدیثاں دا بخاری اور مسلم دیاں 4 حدیثاں دا مفہوم 2 جملیاں چ میرے استادہ نے بیان فرمایا کتنا بڑا عالم ہوں گے کتنا بڑا علم ہوئے گا انہوں کو کتنے بڑے عالم سبحان اللہ ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ دی اگلی بات سنے آجے یہ بھی 4-5 حدیثاں دا مفہوم ہے نا جناب سورت نور دی جدویں تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے سورت نور دی جدویں تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے قاری جگ وچ امی عائشہ دا ہوئے حافظ جگ وچ قاری جگ وچ یہ دے تو حافظ اور قاری تو مراد استاد جی نے جنہاں نے کلام لکھے آئے میں نو کوئی نہ سمجھدا رہے قاری جگ وچ حافظ جگ وچ قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدا سراد سے اچھی عظمت ہے امی عائشہ دی ادھر سنی ذرا میرے پیارے ویر ویسے تے 1 2 4 بندے نہیں لکھاں تے کروڑاں تک تعداد پہنچ دیئے جنہاں نے ربن اللہ کہنے تو بعد جنت میں لے جانے والے اعمال ربن اللہ کہنے تو بعد جو کچھ ہویا ہو گیا لیکن بعد نہ آئے تے جنتی لوگاں چ اپنا نام لکھوا گئے انہاں چو ایک مثال دے کر کے اپنی بات نو اگے ٹوریے او سیدنا بلال رضی اللہ تعالیٰ جان دے انہاں ایک کافر امیہ نامی کافر انہاں دا غلام حضرت بلال سیدنا بلال نے کلمہ پڑھ لیا مختصر گل کریے امیہ گھر آیا تے بلال احد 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 اچھی آواز نال اللہ دی توحید اللہ پر آئے حضرت بلال کلمے دا ورد پہ کر دینے امیہ نے سنیا غصے چ لال پیلا ہو گیا کافر امیہ تے بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام اے بھی لقب میں دیتا ہے بابا جی علی محمد سمسام نو ہاں پنجابی شاعروں کے امام بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ لمبی گلوں 2 منٹاں دی اندر 2-3 اشعار وچ بیان فرما دینے نا کہندے نے فرما دینے کہندا امیہ تینوں مل لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں بن گیا اے مومن اج پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہوں پکار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالیٰ اگو فوراً جواب اندر کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی واہ بلال تیرے جذبے تو قربان جائیے کافران تے سورمیاں دے سامنے یہ گل کہنی کو آسان نہیں سی پتہ نہیں منٹ بعد جان چلی جائے گی جی یہ جان تو مار دیں گے جی سیدنا بلال کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت عبادت دی
والئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال نو ایویں جناب مارا ماریاں جا رہیاں نے کدی جناب ریتاں تے کھچی پھر دے نے کدی پتھراں تے گھسیٹ دے پھر دے نے بابا جی کہندے نے ریت تے پتھراں اُتے پھرن گھسیٹ دے بدن تے داغ پہ گئے جویں پھل نے چھیٹ دے درد مند دل ویکھ اکھاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ٹولا ہرگز کفار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اتنا ماریا مار مار کے دھویا کر دیتا ہے بلال بے ہوش ہو گئے سردار چھڑ کے پروں کے بہ جاندے نے کتنی دیر بعد سیدنا بلال کتنی دیر بعد انہوں ہوش آیا یہ سارے سردار جھرمٹ ہو جاندے نے کہندے نے او بلال تیری سزا جے تا ختم نہیں ہوئی تیری سزا اجن مکی کوئی نہ ہاں جی اسی دم لے لئیے سائی کٹ کھنیے کٹ کھین سے جناب کٹ لئیے سائی تے جناب ہاں جی تیری خبر گھننے تیری خبر لے لینے حضرت بلال رضی اللہ تعالیٰ کہنے جناب حضرت بلال نو کہندے نے یا تے محمد دا دین چھڑنا ہوئے گا یا اپنی جان گوا لیں گا حضرت بلال کہندے نے اے شیر بابا جی دا نہیں میرے تو جڑیا حالانکہ میں شاعر نہیں کدی کو جملے جڑ جاندے نے ہاں جی جناب میں کیا کہندا بلال سن لو سردارو کفار دیو بھاویں گن مینوں تسی جان تو مار دیو واہ بلال کمالاں کہندا بلال سن لو سردارو کفار دیو بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو پر میں لاجے ہار منا اے دلوں بسار دیو کلمہ توحید والا رہنا پکار دا نام محمد والا کال جیٹھا دا حضرت بلال ماراں کھا لیاں ہڈیاں تڑوا لیاں چمڑیاں ادھڑوا لیاں لیکن ان لوگاں دے اندر نام لکھا گئے جنہاں دے بارے اندر عرش والے نے اب براہ راست اعلان فرمائے اولئک اصحاب الجنہ یہی لوگ ہیں جنت والے جنت میں لے جانے والے اما عورتاں بچوں میں بہت ساریاں عورتاں ایک دو چار نہیں وہ بھی لکھاں تے کروڑاں تک تعداد پہنچ دیئے جنہاں نے اپنیاں جاناں دے کے رب کولو جنت لے تے وہ بھی ساریاں دا تذکرہ نہیں ایک مثال ہونا چومی بی بی آسیہ ملکہ محترمہ وقت دے فرعون دی گھر والی کیوں جی او کہندا سی انا ربکم الاعلی اپنے آپ نو بڑا رب کو آندا سی فرعون تے گھروں ہی گھر دی بیوی کلمہ پڑھی پئی ہے حضرت موسیٰ نبی دا کلمہ پڑھ لیا ہے جناب آیا کر ویکھدا ہے بی بی آسیہ ورد کردی پئی ہے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ کلمے دا ورد شروع ہے بس ویکھ دے ہی پھرتے اپنے آپ تو باہر ہو جاندہ ہے ویکھ دے نا آپے تو باہر ہو گیا اس سے بھریاں نگاہ نال ویکھ دے تے کہندہ کیے ایتھے بھی لمبی تقریر نو بابا جی علی محمد سمسام نے اینج سمیٹیا دو شیران کہندہ گھر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی
گھر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی ویکھ لی بدل وچ میخاں تو جریں گی وچ حیاتی ساری تڑپ دی مریں گی تینوں چھڑانا کسے نہیں آسیہ کہندی میں لئی شرک کماونا نال کفارا میں لئی دوزخ نو جاونا دکھ پہنچا لو جیڑا تساں پہنچاونا جان دی لوڑ مینوں نہیں اتنی گل ہوئی ہے نا اس فرعون بے ایمان نے لباس فاخرہ اتروا لیا گیا ہے ملکہ محترمہ والا لباس اتروا لیا قیدیاں والا لباس پہنا دیتا گیا ہے بی بی آسیہ دے ہاتھ پیر رسیاں نال دور دور کر کے کس کے بند دیتے گئے رہے زندہ جسم اندر زندہ جسم دیاں ہڈیاں دے اندر میخاں گڈیاں جا رہی نے بی بی آسیہ جان جدو نکل لگی ہے شہید ہون لگیاں کوک ماری اللہ نے اس کوک نو اپنا قرآن بنا چھڑیا کہندیاں نے رب ابنلی عندک بیتا فی الجنہ ربی نجنی کہندیاں نے ربی نجنی من فرعون وعملی ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین ایدہ ترجمہ ادنا طالب علم نے کیتا ہے اس فیصلہ بادی خطیب نے آسیہ کہندی ربا سن دعا تو فرعون لین کولو جان چھڑا تو اپنے کول میری جگہ بنا تو اللہ جنت تیرے کولے رب ابن لی عندک بیتا فی الجنہ آسیہ کہندی ربا سن دعا تو فرعون لین کولو جان چھڑا تو اپنے کول میری جگہ بنا تو دنیا دی لوڑ مینوں نہیں آسیہ نے جان دے چھڑی مگر ان لوگاں چ نام لکھوا لیا جنہ دے بارے اندر اللہ اعلان فرمایا اولئک اصحاب الجنہ جنت میں لے جانے والے اعمال یار دل تا چاہندا سی کہ میں ایویں قرآن پڑھی جاندہ لیکن اثر دی نماز ہو جانی ہے جی پڑھ دیا ہاں جی تسی روزے رکھے ہوئے نا ماشاءاللہ تسی تے چاہندے ہو نا کہ گل اجے شروع ہوندی پئی ایویں اسے موڈ چو نا ہاں وہ جلسہ چ ہوندا ہے جی جمعے چ ٹائم دی پابندی ہوندی ہے انشاءاللہ میں دوسرے خطبے دے اندر میں تانوں کچھ ایک دو احادیث ایک اللہ دے ولی دی بات سنانا تو انشاءاللہ اتنی دیر تک ٹائم ہو جائے گا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک ٹائم اس واسطے ویکھیا سی میں آکھیا اج تک گل شروع کرنے کوئی گھنٹہ کو اور ٹائم بچدا ہوئے گا وہ ٹائم ہی پورا نیڑے لگیا پہ چلو اللہ اکبر قرآن ایک ایسا ہے میں 2 گھنٹے اور بھی پڑھدا رہواں یہ تو کیڑا بندہ کوئی رجدا ہے نہ مینوں روزہ لگے کیوں جی قرآن پڑھی جاوا روزہ بھی نہیں لگنا اللہ دے فضل نال ہے اور لا لی اللہ اکبر اللہ لو جناب ادھر ویکھنا دوسرے خطبے دے اندر پہلا خطبہ مکمل ہو گیا دوسرے خطبے دے اندر اسی 5 منٹ نو 5 نال ضرب دے دیئے 5 5 25 ٹھیک ہے اللہ بڑی ہون تے خوش رہو گے نا تے جے دعا تو پہلے یا نماز تو پہلے کسی ایک بندے نے بھی مینوں اشارہ کیتا ہیں جی پھر اس بندے دا علاج تساں کر گنسو ہیں جی جنہیں بند کرنا بس کرو جی بات کرو نماز بڑے نمازی ہوتے ہیں بڑے نمازی کدی نماز نہیں پڑھی اتنے آن کرو نماز دا ٹائم ہو گیا نماز جاندی لے پاویں پڑھی کدی نہ
اچھا ماشاءاللہ اتنے تے بڑے یار قیمتی لوگ نے. لو ماشاءاللہ تہاڈا پیار من لیا, تہاڈا ماشاءاللہ تہاڈی بات, تہاڈا جناب ایک پوائنٹ آ گیا میرے کول انشاءاللہ. لیکن میں پھر بھی کسی بندے نو ازمائش دا موقع ہی نہیں دینا. آپ کسی بندے نو موقع دینا ہی نہیں, ٹائم لاواں گے تو موقع ملے گا نا. ادھر ویکھیا جے ذرا, اللہ اکبر. اللہ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے جنت میں لے جانے والے اعمال, میرے نبی نے غزوہ تبوک واسطے فنڈ دا اعلان فرمایا. میرے نبی دے صحابہ می وانگو ور پے, کوئی پنیر لے آ رہے ہے, کوئی ستو لے آ رہے ہے, کوئی درم و دینار لے آ رہے ہے. ایڈا بڑا ڈھیر لگ گیا مگر لشکر بہت بڑا سی نا. حضرت عمر آئے, اپنے گھر دی پوری دولت نو دو حصیاں دے اندر کر کے ادھی دولت جناب دیاں قدماں وچ لے آئے. میرے نبی پوچھتے نے عمر کی لے کے آئے ہو؟ حضرت عمر عرض کر دینے سونیاں ادھی دولت جناب دیاں قدماں وچ لیا دھریے, نالے ذہن بنا کے آیا آج مقابلہ ہوئے گا. کسے نو نیکی جے پہلا نمبر لجان نہیں دینا. کون کہندے نے؟ حضرت عمر. اسی تے سارے نو کہنے ہیں چل تو بھی پہلا نمبر لے, تو بھی لے. آپ نیکی بھی سارے تو آخری ہاں, بلکہ فیل ہی ہوندے نظر آنے ہیں. نمبر تے کی لینے نے, پوزیشن تے کوئی لے ہی نہیں کدی. لیکن صحابہ سننا صحابہ جدو اتنی گل آکھی سونے سیل بڑھا کے آیا اج نیکی وچ کسے دوسرے نو پہلا نمبر نہیں لجان دینا. میرے نبی سونے نے فرمایا, آقا فرما دے نے اینا ابو بکر, کتھے میرا ابو بکر جنہیں نیکی وچ کدی کسے نو پہلا نمبر لجان ہی نہیں دیتا. حضرت ابو بکر ہاں جی اٹھے آئے جلدی نال. فرمایا صدیق تو کی لے کے آئے؟ کہتے نے سونیا سارا گھر وونج کے جناب دیاں قدماں وچ لیا دھرے آئے. کاری حتیٰ کہ رات دے دھیرے دے اندر ایویں صدیق اکبر دیواراں نال ہاتھ مار دے پھر دے نے. بیٹی اسماء بنت ابی بکر پوچھدیاں نے بابا کی لب دے پھر دے ہو؟ فرمایا بیٹی ایتھے سوئی ٹنگی سی, اگر او لب جائے تو وہ بھی چندے چپیش کر دیاں. صدیق سوئی بھی گھر وچ نہیں رہن دیتی, پھر گھر کی چھوڑ کر کے آئے ہو. صدیق بولے کہندے نے یا رسول اللہ گھر وچ اللہ تے اللہ دے رسول دی محبت چھوڑ کر کے آیا. آہا اجے تک ٹارگٹ 10% بھی نہیں ہویا چندے دا. زور ویلے اعلان کیتا, اثر ہو گئی. اثر تو بعد غنی اٹھے, غنی اٹھے. کہندے نے سونیو پہلے حلے چی کہندے نے 100 اونٹ جے ڈاچیاں بھی نے, غلے دے دانیاں دے لدے ہوئے سنے سامان سنے پلان چندے اندر جمع فرما. کروڑاں روپیہ بنتا ہے 100 اونٹ انج لد کے پار کے. آج کئی کروڑ بنے گا, کئی کروڑ دے کے نا. ادھروں میرے نبی نے فرمایا عثمان فی الجنہ, عثمان جنتی ہے. حضرت پیارے محبوب ترغیب دلان دے رہے, سیدنا عثمان اونٹا دیاں قطاراں پیش فرما دے رہے. حضرت جبریل آسمانہ تو آندے رہے تے جاندے رہے, جنت دیاں بشارتاں میرے نبی تک پہنچاندے رہے. میرے نبی عثمان نو سناندے رہے. ابن خلدون دے حوالے نال قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی شورہ پاک کتاب سیرت النبی دی رحمت للعالمین اندر لکھ دینے 900 اونٹاں دیاں 9 قطاراں اس سے فنڈ اندر چندے چ پیش فرمائیاں. 9 واری جبریل آئے گئے کیوں جی آ رہے نے جا رہے نے, جنت دیاں بشارتاں لے آ رہے نے. میرے نبی حضرت عثمان نو فرما رہے نے عثمان جنتی ہے, عثمان جنتی ہے. 100 یا 100 نالوں کم گھوڑے پیش فرمائے. میرے نبی فرمایا عثمان فی الجنہ. حضرت عثمان 10 مرتبہ ایکو جگہ تے کھڑے کھڑوتے ہیں, اللہ دے نبی کولو جنت دی بشارت لے کے گھر چلے گئے. نوکراں چاکراں تک SMS گھما دیندے نے,
کہندے نے جلدی کرو نقدی اکٹھی کرو جتنی مل جائے 1000 درم و دینار بنے جنہ سونے دے دلائی دینار بھی موجود نے سیدنا عثمان جھولی چپا کے آ رہے نے میرے نبی نے ویکھیا انج لگدا ہے جویں عثمان چندہ لے کے آ رہے ہیں میرے نبی نے جھولی پھیلا لئی حضرت عثمان جھولی اندر اونڈیل دیتی میرے نبی ایمیں جناب ہیں جی الٹ پلٹ فرمائی جا رہے ہیں درما دیناراں نو چھالے جا رہے ہیں نالے میرے نبی دیاں نظراں آسماناں بنے اٹھ گئیاں اکھاں چو خوشی دے آنسو چل پے اللہ دے نبی رو کے آکھ دے نے اللہم ارض بعثمان اللہ ویکھیائی میرا عثمان کیڈا چنگا ہے اللہ عثمان نہ راضی ہو جا اتنے تائیں جبریل دے پران دی پھرپھراہٹ سنائی دیتی حضرت جبریل آگے کہندے نے سونےو اللہ فرمایا ہے قیامت والے دن ہر بندے دا حساب ہوئے گا عثمان تو اللہ حساب نہیں لے گا واہ جی واہ کیڑی کیڑی گل کریے تے کیڑی کیڑی چھڑیے ابو داود شریف دی حدیث ہے سند دا ذمہ دار ہاں اللہ دے فضل نال ریسرچ والے پاسے دنیا ٹر پوے نا جدو ریسرچ والے پاسے جسلے دنیا ٹردی ہے نا اللہ دے فضل نال سبحان اللہ تے پھر چمڑی چ ڈر نہیں ہوندا بندہ بیان کرے تے ساریاں گلاں ہی صحیح سند دے اعتبار نال صحیح اور درست باتاں جی ساریاں گلاں اللہ دے فضل نال صحیح اور درست بیان کران گے کردے رہے ہیں ہن تک کیتیاں کوئی ایک روایت بھی کچی بلی نہیں اچھا میرے پیغمبر جناب محمد بھائی آخر تک آواز آ رہی ہے تو اڈے تک ماشاءاللہ لو جناب ابو داود شریف دی حدیث ہے صحیح سند نال ایک یتیم نوجوان اپنے گوانڈی اپنے ہمسائے دی شکایت لے کے پیارے آقا کول پہنچیا کہندا یا رسول اللہ سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم کہندا یا رسول اللہ میں اپنے باغ دی 4 دیواری کر رہا سا کیوں جی باغ دی 4 دیواری کر رہا سا میرے ہمسائے دی کھجور ڈنگی ہو کے میری دیوار وچ حائل ہو گئی میں اپنے ہمسائے نو بلایا میں آکھیا میاں کھجور میرے واسطے چھڑ دے تاکہ میں اپنی دیوار سیدھی کر لواں ہیں جی کٹ وڈ کر کے کھجور نو سائیڈ تے کر دیاں تے دیوار اپنی سیدھی بنا لواں وہ کہندا میں کھجور نہیں چھڑنی یعنی ویسے بغیر پیسیاں تو میں نہیں دینی حضرت اے جڑا یتیم نوجوان سی یہ کہندا یا رسول اللہ میں انہوں کہا کہ پھر پیسے لے لے وہ کہندا پیسے بھی نہیں لینے اللہ اکبر اللہ آپ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اس یتیم نوجوان نو بلایا بولو اس یتیم میرے نبی صلی اللہ علیہ وسلم نے یتیم نوجوان نو بلایا ہیں جی بلا کے کول بٹھایا گل چنگی طرح سنی تے پھر میرے پیارے محبوب نے گل سنن تو بعد او ڈنگی کھجور والے نو بلایا ڈنگی کھجور والا آپ نے فرمایا او میاں اے یتیم نوجوان تیری شکایت کر رہا ہے یہ گل صحیح ہے دی کہندا جیا نہیں سمجھ آئی تو نہیں صحابہ کہندے نے او دے انداز تو کہندے نے بندہ منافق سی لیکن اللہ دے نبی غیب تے نہیں جان دے غیب کون جان دے اللہ سمجھ آئی نا تے میرے نبی نے فرمایا پھر گل صحیح ہے تے کھجور چھڑ دے کھائے واسطے کہندا جی میں نہیں چھڑنی آپ نے فرمایا پھر پیسے لے لے کہندا پیسے بھی نہیں لینے میرے نبی خاموش ہوئے تے آپ صلی اللہ علیہ وسلم نے بعد سے فرمایا آپ فرماندے نے پیاریا بات سن پیسے بھی لے لے تے میں تینوں جنت دی ایسی کھجور دی ضمانت دے دینا او دے تھلے تھلے سوار اپنی سواری نو 100 سال تک دوڑاندا رہ جائے او دا سایہ نہ مکے او دا سایہ نہ ختم ہوئے
ਇਹਨੇ ਚੁੱਪ ਕੀਤਾ ਤੇ ਥੋੜੀ ਦੇਰ ਬਾਅਦ ਸੋਚ ਕੇ ਬੋਲਿਆ, ਕਹਿੰਦਾ ਜੀ ਕੌਣ ਮਰੇ ਕੌਣ ਜੀਵੇ, ਇਹ ਜੱਗ ਮਿੱਠਾ ਅਗਲਾ ਕਿਸ ਡਿੱਠਾ, ਉਹ ਜੀ ਇੱਥੇ ਹੀ ਕੁਛ ਦੇ ਦਵਾ ਦਿਓ। ਆਪ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਗਏ। ایک میرے نبی دا صحابی سی ابو الدحداح رضی اللہ تعالیٰ عنہ، اٹھے کھڑے ہو گئے، کہندے نے یا رسول اللہ سودا اسے نال ہی سی یا اور کسے نال بھی؟ آپ نے فرمایا جیڑا بھی ڈنگی کھجور لے دے وے سودا اسے نال ہی۔ حضرت ابو الدحداح نے پانی چ مدھانی نہیں پائی، جی میں نہیں پاندا، کیوں جی پہندے لیندے تقریر 5 گھنٹیاں دی 15-20 منٹاں چ ادھے گھنٹے چ بھی کر جانا۔ انہوں نے بھی پہندیاں لیندے ہی کہندے او میاں میرے کھجوراں دے باغ نو جاننا ہے؟ او بندہ آپ ہی بول پیا، او ڈنگی کھجور والا، کہندا ابو الدحداح تیرے 600 کھجوراں دے باغ نو کون نہیں جاندا؟ او دے وچ ایک محل ہے، بہت بڑا محل بھی ہے، بہت بڑا محل بنیا ہے، محل بنیا ہے، اور او دے وچ میٹھے پانی دا کوئی کھوہ بھی ہے تے 4 دیواری بڑی خوبصورت، کھجوراں بن سونیاں ورائٹیاں دیاں، عرب دے تاجر اور عرب دے کھجوراں دے کھاجے لینا چ لگے ہوندے نے، تو اعلان کرنا ہے ہتھوں ہتھی، دوسرا دن نہیں پیندا اسی دن سارا باغ وک جاندا ہے، تیرے باغ نو کیڑا بندہ نہیں جاندا؟ حضرت ابو الدحداح نے فرمایا پھر ہاں سودا کر لے، ایک ڈنگی کھجور دے بدلے میرا سارا باغ سنے محل اور سنے میٹھے پانی دے کھوہ اور سنے 4 دیواری لینا ہی۔ او دا منہ ٹڈیا دا ٹڈیا ہی رہ گیا، اسی کہنے ہیں نا منہ کھلیا دا کھلا ہی رہ گیا۔ اللہ دے نبی وال انج ویکھدا ہے جویں او دا مطلب سی کہ بھلا ایک ڈنگی جی کھجور دے بدلے سارا باغ ایڈا بڑا، مینوں قبضہ بھی مل پائے گا کہ نہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم او دے ویکھن نو بھانپ گئے، کیوں جو میرے نبی فہم و فراست دے امام سن، میرے نبی عقل اور دانائی دے امام سن، میرے نبی اگے ہوئے سودا کروایا، جد لکھت پڑھت ہو گئی نا، حضرت ابو الدحداح اٹھے، چہرہ تمتما رہا ہے تے خوشی نال کہندے نے یا رسول اللہ او جنت دی کھجور میری پکی ہو گئی نا؟ آپ نے فرمایا نہیں۔ حضرت ابو الدحداح چپ جے ہو گئے، میرے نبی بنے ویکھیا سونے نبی دیاں اکھاں چو خوشی دے آنسو چل رہے ہیں، میرے نبی رو رہے ہیں۔ آپ فرماتے ہیں ابو الدحداح سونے آؤ تے ایک کھجور دے بدلے ایک کھجور سی، اللہ نے تیرے اس عمل دے بدلے تیری جنت وچ اتنے باغ تیریاں کھجوراں دے الاٹ کر چھڑے نے تیرے نا، اگر انہاں کھجوراں نو گننا چاہے تو ساری زندگی قیامت تک گن نہیں سکدا۔ اللہ اللہ پھر انہاں دے ذائقے ایڈے بہترین، حضور انہاں دے کھجوراں دے ذائقیاں دے تذکرے کر رہے نے، پھلاں دے تعریفاں کر رہے نے، ہر صحابی دے دل اندر ہیں جی مچلاہٹ پیدا ہو رہی ہے، دل مچل رہا ہے کاش ابو الدحداح دی جگہ تے اج میں ہوندا، ہر صحابی کہندا ہے، لیکن وقت گزر چکیا سی۔ حضرت ابو الدحداح دوڑے اپنے گھر چ داخل نہیں ہوئے، باہروں آواز دے کے کہندے نے اللہ والیے تیرے شوہر نے کھجوراں دا باغ ویچ چھڈیا۔ وہ کہندی اندر آ جاؤ دسو، وہ کہن لگے اللہ والیے باہر آ جا، گھر بھی نال ہی دیتا، باہر آ جا کرو۔ باہر آئی کہندی کنے دا بیچیا ہے؟ کہندے نے ایک یتیم نو ڈنگی کھجور لے کے دیتی ہے، جھگڑا مکایا ہے تے بس۔ اللہ دے نبی نے اے فرمایا سی تے بیوی سی، جوڑیاں جگ تے بڑیاں بڑیاں جوڑیاں، پر ایہو جیاں جنتی تھوڑیاں، تے کہندی ہے میرے شوہر میرے سرتاج ابو الدحداح سودا نفع والا کیتا ہی، سودا نفع والا۔ اللہ اکبر اللہ اکبر۔ میرے پیارے ویرو سونے بھائیو، اللہ انج بھی بکھا دیندا ہے، صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ ایک باری جا رہے نے گھوڑے تے سوار، اور کہندے جاندے نے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، جڑا اللہ دا گھر بناتا ہے اللہ او دے واسطے جنت وچ گھر بنا دیندا۔ ایک بابا میرے تواڈے ورگا زمیندار بندہ ہل واندا پھردا، لک دا کپڑا بنیا ہویا تے گلوں ننگا، ہیں جی اپنے بیلاں نو بلداں نو دانداں نو روک کے نا، بیلاں نو روک کے اگوں دی جا لگ گیا۔ مولوی عبداللہ دے گھوڑے دی لگام پھڑ لئی تے کہندا مولوی عبداللہ بڑی وڈی گل کیتی تے نال انج روک کے تے این ڈب کھولی تے وچ گتھلی تے 80 روپیہ لئی پھردا۔ اس وقت دا جدو 50-70 روپیہ دی مجھ گاں آ جاندی سی، اس دور دی بات ہے، 80 روپیہ لئی پھردا بابا جوڑیا ساری زندگی دا حلال کمائی، سبحان اللہ۔ کہندے نے سارے دے سارے پیسے دے دیاں گا جے جنت رب کولوں لے کے دیویں تے۔
जन्नत का वादा कर। बाबे ने क्या लैके देंगा, खर्च करते अल्लाह के रस्ते च। तो फिर बाद च ना अल्लाह हज ते लै गया सूफी अब्दुल्ला नूं, मामू कांजण वाले हज ते लै गया। तो उत्थे ना हज करन तो बाद बंदा थक जाता, तवाफे ज़ियारा जो करता है ना, हाँ जी तवाफे अफाजा भी कहते हैं, वो करता है। तो उस वेले बंदा चूर होया होता है। तो वो करके ना ते बैतुल्ला दे गुलाफ नूं फड़ के ते इंज टेक ला के बह गए बैतुल्ला दे नाल। ते थके टुटे होए ते कहंदे ने अल्लाह जन्नत मेरी ते नहीं, मैं तो तेरे नबी दी हदीस ते यकीन ही एडा कीता है, मैं उस बाबे नाल वादा कर लिया, अल्लाह उन्हें जन्नत दे दे, अल्लाह जन्नत दे दे। नाले कहंदे इंज हथ मारी जाते, दुआ चुके आंदा ना, इंज हथ मारी जाते हाथ दे उत्ते बाबा सूफी अब्दुल्ला, अल्लाह जन्नत दे, अल्लाह जन्नत दे। फिर कहंदे ने अल्लाह मैं नहीं जाना इत्थों, मैनू तो बाबा जन्नत च वड़दा विखा। ले यार ने यार नूं मैच पा दिता, उत्थे नींद आ गई, उत्थे नींद आ गई। ख्वाब विच वेखदे ने एडा वड्डा सोने का दरवाज़ा और बाबा उहदे विचों लंघदा विखाया। आहा अल्लाह इंज भी खुदा दी कसमे गल पक्की जे मेरे प्यारे वीरो। वेखो अगर तुहाडा ए जना टेस्ट है, तुहाडा समझो एक छोटा जिहा ना टेस्ट है, फिर भावें साल बाद मैं तुहानूं हर साल ही पता नहीं जुम्मतुल विदा दे दिया करा है। हाँ हाँ इन्ना प्यार तुहाडा, इन्नी मुहब्बत है। माड़ा जिहा टेस्टिंग दा जुमा है वो इस तरह कि असीं अल्लाह दे फजल नाल अज तो 20 साल पहले जामिया इस्लामिया की जगह लई। मेरे को 82 करोला होती सी, मैं इस इलाकों कई बारी जलसे ते आया, 82 करोला बेच के उहदे च मैं हिस्सा पाया, जगह लई असी। अज उत्थे कई करोड़ लग्या पिया माशाअल्लाह, बच्चे पढ़ते निकलते जामिया इस्लामिया। फिर अज तो 7 साल पहले 8 साल पहले मेरे जहन च बात आई, मैं आख्या यार ये जगह 1.5 कनाल थोड़ी है, तो जगह कोई वड्डी जगह होनी चाहिए, वड्डा जामिया होना चाहिए। तो मैं शहर दे विच बड़ी महंगी जगह 1 करोड़ ते 20 लाख का सौदा कर लिया। बंदे तो पर दलेर घट ही लभदे ने पाकिस्तान अंदर हैं दुनिया च। ते मैं सौदा कर लिया, मैं आख्या अल्लाह सोने तेरे वास्ते सौदा, मैं कोई बिजनेसमैन नहीं। मैं पैंदा लैंदा ही सब तो पहले 2 मकान फारूक टाउन वाले 5.5 मरले के 2 मकान बेचे 35 लाख के, 11 लाख की गड्डी बेचती, ये जनाब 44 लाख हो गया, ठीक है ना। और 46 लाख हो गया, और 46 लाख। तो उस तो बाद मेरे 10 मरले के 3 प्लाट जामिया इस्लामिया के करीब वो मैं बेचे, वो 54 लाख के विके। अज तो 7 साल पहले करोड़ बनया, पूरा करोड़ ही देता। और लोगों करोड़ किवें बनया, मैं जामिया सल्फिया चो पैदल चल के 18 किलोमीटर खतीब एशिया के मगर जुमा पढ़न आया। अक्सर आंदा सा कि पिछले टाइम धुप होएगी, मैं टांगे ते बह के टांगे उत्ते नहीं जी मेरे 8 आने लगनगे चंग बाजार तक, 8 आने गुहाजियाबाद तक, मैं पैसे रुपया लगेगा मेरे, बाकी 9 बज जाएंगे, मैं वो 2-3 महीने गुजारने सन 9 रुपया नाल, बाकी 10 रुपया नाल 3-3 महीने गुजारते सा। तो मैं आख्या चलो वापसी मैं टांगे चला जागा। कारी साहब ने ऐलान किया, उदों मस्जिद बनती सी शेख कलोनी वाली, ओ बंदिया तू गुग्गी दे आलने जिन्नी मसीद बना, तू अपनी ताकत दे मुताबिक खर्च कर, अल्लाह अपनी ताकत दे मुताबिक सवाब अता फरमाएगा। जो कारी साहब ने ये गल की, मैनू वापसी का सफ़र भुल गया, वो 10 रुपये कढ़ के मैं झोली च पा, 10 रुपये कढ़ के अल्लाह पैदल फिर 18 किलोमीटर पैदल चला गया। अल्लाह की कसमें मेरे वो 10 रुपया अल्लाह ने भाग लाया। तो ये अल हरमैन वास्ते मैं 1 करोड़ रुपया दिता। 10 रुपये करोड़ कैसे बना, पता लग गया कैसे बना, इंज बन